نو جناب اعلی پہلیاں صفاں دے اندر بٹھاؤ گے یاد رکھو دین صرف مساجد واسطے نہیں آیا دین مسلمانوں صرف مدارس دینیہ واسطے نہیں آیا اتنے میرے سرکار نے سانو نظام عدالت بھی عطا فرمایا سانو نظام تجارت بھی عطا فرمایا سانو نظام تعلیم بھی عطا فرمایا دین کا مسلمانوں جناب اعلی میرے تھوڑے فائدے دا باعث بنے گا مسلمان بھائیو جدو عدالت دے اندر نظام انصاف بھی آمنہ دلال والا ہوئے جدو منڈی دے اندر میرے مسلمان بھائیو نظام تجارت بھی آمنہ دلال والا ہوئے راجپال کریم علیہ السلام دے علامہ برصغیر تذکرہ جناب اعلی ایک جری دی گل میں نو یاد آئی جنی تربیت کسے ہور نے نہیں بلکہ آمنہ دلال نے فرمائی جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ راجپال کریم علیہ السلام دا نوکر میرے سرکار دے علامہ جدو دنیا کے گیا جناب اعلی کپڑیاں تے ٹاٹیاں نظر آندیاں پئیاں رات کا ویلا ہے جناب اعلی محدث ابن اساکر تاریخ دمشق دے اندر لکھتے ہیں فرمایا میرے پاک فاروق جناب اعلی رات کا ویلا آپ اللہ کے صحراواں دے اندر پھرتے پے نے گشت پہ فرمان لے مطلع ایتھے بھی اللہ دا کوئی بندہ بھوکا نہ بیٹھا ہوئے مطلع ایتھے بھی رب کائنات دا کوئی بندہ پیاسا نہ بیٹھا ہوئے راجپال کریم دا نوکرو میرے پاک فاروق اعظم نے ویکھیا جناب اعلی خیمہ لگا ہے خیمے دے باہر ایک اللہ دا بندہ بیٹھا میرے کریم نبی دا نوکرو آپ جناب اعلی دے کول پہنچے اس ریت تے اس اللہ دے بندے دے نال بیٹھ گئے مسلمانوں 22 لاکھ مربع میل دا حاکم اپنی سلطنت دے جناب اعلی غریب بندے نال زمین تے بیٹھ گیا آپ دے کول جلوہ کر رو گئے وہ حیران ہو کے تکتا ہے کون آیا ہے میرے درد بڑھاون والا میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ میرے پاک فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دے نے رات دے 2 پہر گزر گئے نے تن نیند نہیں آئی رات دے 2 پہر گزر گئے آخری پہر رات دان والا ہے تن آرام نہیں آیا قرار نہیں آیا میرے سرکار دے نوکرو کہندا ہے کس طرح آرام کرو جدے پیڑ دے اندر کھانا نہ گیا ہوئے جدے حلق چوکرن واسطے پانی نہ ہوئے ایسا بندہ کیویں نیند کرے ایسا بندہ کیویں آرام کرے میرے پاک عمر فرمان دے نے خیمے چ کسے دے گرہن دی آوازاں پیاں ہوئیاں نے کہندا ہے میری بیوی ہے اوندا بچہ ہون والا ہے اپنی بیوی تے ہون والے بچے دی موت دا انتظار پیا کردا وا تاکہ مر جاون تے انہاں نوں دفنا دیاں راجپال کریم علیہ السلام دے علامہ ہن نہیں جاندا میرے سامنے کوئی عام بندہ نہیں بیٹھا بلکہ خود فاروق اعظم نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آج نعرہ ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 انشاءاللہ حضرت سڑی مجلس زیرت پڑھے نے اللہ تبارک و تعالیٰ آپ دے سجد و برکات کو کما حقو استفادہ کرنے دے توفیق بخشی آپ تمام آباب بڑے ذوق نال تشریف رکھو بس چند منٹ کی حاضری ہے میں جناب کو اجازت لینے لگا خدا کرے جو میرا معافی ضمیر ہے میں کما حقو جناب کی خدمت کے اندر اس کو پیش کرنے کے اندر کامیاب ہو جاؤں اور ایک فکر لے کے میں کسی جائیے ذرا ذوق نال بولو سبحان اللہ بس اتنا تقاضا ہے آپ اگر ہو سکے آواز تھوڑی بڑھا دو جی تھوڑیاں 2 اکھاں میرے چہرے تے رہنیاں چاہیے تاکہ توجہ ادھر ادھر نہ بڑھے کہ اللہ تعالیٰ برکت عطا فرمائے بعد ہو کے سبحان اللہ ارشاد میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کول بیٹھے نے جناب اعلی اس بندے دے کول جلوہ کر رہے ہیں انہوں نہیں جانتا کہ 22 لاکھ مربع میل دا حاکم میرے کول آ کے زمین تے بیٹھ گیا پاک فاروق دی خدمت دے اندر عریضہ پیش کردا ہے میں کس طرح جناب اعلی رات نو آرام کرا جس بندے دے پیٹ دے اندر کھانا نہ گیا ہوئے جس دے حلق تو جناب اعلی پورا پانی نہ کدی اتریا ہوئے میری بیوی
تے اپنی بیوی دی موت دا انتظار پہ کردا تاکہ مر جاواں انہاں نوں دفنا کے میں موت دا انتظار کراں میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علاوہ میرے پاک فاروق اعظم جناب اعلی اٹھے نے آپ دوڑے نے پچھو پکار کے کہندا ہے اللہ دے بندیاں میں تیرے کولوں مدد نہیں منگی میں تینوں اپنا درد دتا ہے تیرے کولوں میرا درد بھی نہیں سنیا گیا تیرے کولوں میرا درد بھی نہیں سنیا گیا پاک فاروق اعظم جناب اعلی اپنے گھر کے اندر پہنچے محدث ابن صابر لکھتے رہے اناج کبورا اپنے کندھے تے اٹھایا اپنی زوجہ کو فرمایا ضروری سامان لو میرے نال چلو مسلمانوں میاں بیوی جناب اعلی جاندے پے نے چاندی چاننی تے پھرا تویلا جاندے پے نے مسلمان بھائیو تے آپ نے توجہ نہیں فرمائی بھائی لکھ مربع میل دے حاکم دی زوجہ یعنی کتنی بڑی سلطنت دی خاتون اول ایک سلطنت دے غریب بندے دی بیوی دی دائی بن کے جانی پئی کدی چشمے فلل اے منظر دوبارہ ویکھے تے اسی منیے مسلمانوں پاک فاروق اعظم جناب اعلی دے خیمے کولو پہنچے نے آپ نے اناج کبو خیمے دے دروازے تے رکھیا اپنی زوجہ نو جناب اعلی اندر بھیجیا میرے کریم نبی دے علامہ پھر جناب اعلی دے کول آ کے بیٹھ گئے وہ پھر شروع ہو گیا وہ کتنا چنگا ہے جڑا راتاں نوں جاگ کے میرے درد بڑھاندا پیا ہے پاک فاروق اعظم تے محلہ دے اندر آرام پہ کردے ہونے نے او تے سخت پھیریاں دے اندر ہوندے ہونے نے ساڈی غریباں دی تے آواز بھی اتنے تک نہیں پڑ سکتی ہونی کتنا چنگا ہے تو جڑا اپنی نیند چھوڑ کے جناب اعلی اتنے میرے درد پہ بڑھاندا ہے پاک فاروق جناب اعلی سنی جاندے نے تے مسکرائی جاندے نے وہ برا آکھی جاندا ہے آپ جناب اعلی سن کے مسکراندے پے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علامہ جدوں جناب اعلی اودے جذبات اپنی حد نوں پہنچے خیمے چوں آواز آئی میں توجہ جاواں گا امیر المومنین اپنے یار مبارک دے رب کائنات نے بیٹا عطا فرمایا ہے جدوں انہیں لفظ جناب اعلی امیر المومنین سنیا اودے پیراں تھلوں زمین نکل گئی مسلمانوں او میں تینوں گالی دیندا رہیا میں تینوں برا کہندا رہیا میرے کولو بیٹھا کوئی عام بندہ نہیں بلکہ خود فاروق اعظم جلوہ گر سا آپ دے قدماں دے اندر گرے کہندا ہے لجپالا مینوں معاف کری میرے کولو خطا ہو گئی ہے میں سمجھیا تساں محلہ دے اندر رہندے ہونے ہو میں سمجھیا تساں سخت پیریاں دے اندر رہندے ہونے ہو میں سمجھیا سی ساڈے ورگے غریباں دی آواز بھی تھوڑے تک نہیں پہنچدی ہونی پاک فاروق نے اٹھا کے سیدھے نال لایا فرمایا معافیاں تو نہیں منگنیاں معافیاں تے منگنیاں فرمایا قیامت والے دن رب کائنات حضور میری شکایت نہ کری اے نہ کہ میرے مالک کمالا میں تے میرے گھر والے درد دے اندر رونے امیر المومنین نے آن دے اندر دیر کر چھوڑی فرمایا میں تیرے سوالوں کا کی جواب دیا گا توجہ کرنا مسلمانوں اے فاروق نہیں بولتے پے میٹھے محمد کی تربیت بولنی پئی سبحان اللہ اے آمنا نے لا نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری